منگل دی راتی 8 وجے ایران اتے وڈے حملے دی دھمکی۔ ٹرمپ نے ایران نوں دتی گئی ڈیڈ لائن the ویلا دس دتا۔ آکھیا، آبنائے ہرمز کھولی تاں ایران دے بجلی گھراں اتے تے پلاں نوں نشانہ بنایا جائے گا۔ منگل نوں ایران وچ پاور پلانٹ تے برج ڈھیہہ ہووے گا۔ امریکی صدر گالاں اتے اتر آئے۔ سوشل میڈیا اتے انتہائی بے ہودہ زبان استعمال کیتی۔ ایرانی قیادت نوں پاگل قرار دے دتا۔ معاہدہ نہ ہون اتے ایرانی تیل تے قبضے دی وی دھمکی۔ ایران نے ٹرمپ the dead line مسترد کر دتی اے۔ آکھیا کہ ٹرمپ پاگل پن دا شکار ہو چکے نیں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا سی کہ ایران دے جیہڑے انفراسٹرکچر نوں نشانہ بنایا جاوے گا، دے وچ امریکہ دے اوہو جیہے انفراسٹرکچر نوں ہی نقصان پہنچاواں گے۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای دے سینئر مشیر علی اکبر ولایتی نے آکھیا، وائٹ ہاؤس دوبارہ غلطی نہ دہرائے۔ عالمی تجارت تے توانائی دا بہاؤ اک واری فیر جیہڑا اے اوہدے نال وار دے نال مفروض ہو سکدا اے۔ ایران دے ہوائے حملے، دیمونا وچ اسرائیل پیٹرو کیمیکل تنصیبات اتے حملے۔ ایرانی میزائل نے حیفا دی ست منزلہ عمارت نوں مٹی دے وچ ملا دتا۔ ایرانی میزائل لگن دے نال چار اسرائیلی زخمی، اک دی حالت تشویشناک۔ دوجے پاسے ایران تے امریکی تے اسرائیلی حملیاں دے وچ ایرانی کمانڈر بریگیڈیئر جنرل مسعود شہید۔ بلوچستان دے وچ ساریاں مارکیٹاں تے شاپنگ سینٹر راتی 8 وجے بند کرن دا اعلان۔ محکمہ داخلہ بلوچستان نے اعلامیہ جاری کر دتا۔ دواخانے، تندور تے نان بائیاں اتے ایہہ پابندی نہیں لگے گی۔ شادی ویاہ تے دوجی تقریبات رات 10 وجے تائیں ختم کرنیاں پین گیاں۔